میرے سونے نبی نے فرمایا جدوں بندہ دنیا تو رخصت ہو جاندا ہے نا، اگر اے تین کام دنیا اندر کر جائے نا، اے بندے دے دنیا دے جان دے بعد وہ عمل بندے واسطے صدقہ جاریہ بن جاندا ہے، تے دنیا تے بندے واسطے سالے ثواب دا ذریعہ بن جاندا ہے۔ سب تو پہلا عمل صدقۃ جاریہ، ایسا صدقہ جاریہ کر دے، ایسا کام کر دے جدوں تو دنیا تو جاویں پیچھے او دا اجر ملدا رہے۔ مثال دے طور تے اللہ دا گھر بنا دے، مسجد بنا دے، مدرسہ بنا دے، یا رسے اندر پانی دی ضرورت ہے اوتھے نلکا لگوا دے، لوگ فائدہ اٹھان گے، پانی پین کے اللہ تینوں اجر عطا کر دے گا۔ اے مسجد بنا، مدرسہ بنا، ایدا فائدہ ہوئے گا دنیا تے نمازی نماز پڑھ گے، بچے قرآن پاک پڑھ گے، تے جدوں تو دنیا تو چلا جائے گا اے عمل تیرے واسطے صدقہ جاریہ بن جائے گا۔ تے لوگوں پتہ ہے نا انہاں لوکاں دا شان کنا اعلی ہے، انہاں لوکاں دی عظمت کنی اعلی ہے جڑے رب دے گھراں دا خیال کردے نے، جڑے رب دے گھراں واسطے اپنا پیسہ خرچ کردے نے، رب دے گھراں واسطے اپنا وقت خرچ کردے نے، رب دے گھراں واسطے اپنیاں محبتاں پیش کردے نے۔ اے سنیا جے رب دا قرآن وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا، اے مسجداں اللہ دا گھر نے تے انہاں نو اللہ والے ہی آباد کیتا کردے نے، اے مسجداں اللہ دا گھر نے تے انہاں دی ضروریات دا خیال اللہ والے ہی کیتا کردے نے۔ تے پتہ ہے نا جڑا بندہ اپنا پیسہ خرچ کردے، ایتھے کہ میں گل کواں اوے سب تو اچھا پیسہ ہوے جڑا اللہ دے گھر اندر لگ جائے، سب تو اچھا پیسہ ہوے جڑا اللہ دے رسے اندر لگ جاوے، یہ سب تو اچھا وقت ہوے جڑا اللہ دے رسے اندر لگ جاوے۔ توجہ کریا دے تے سب تو اچھی اولاد ہوے جڑی اللہ دے رسے اندر لگ جاوے۔ اے سنیا جے گل نبی پاک دی صحیح حدیث میں بیان کر رہا ہاں، اے دنیا تے تانوں آکھیا جائے نا اللہ دے گھر واسطے اینے پیسے چاہیے نے، پریشان نہ ہویا کر، غم زدہ نہ ہویا کر، خوشی نہ آکھیا کر اے اللہ دے گھر دا کام میں کراں گا، اے کام تسی میرے ذمہ لا دیو، فلاں کام تسی میرے ذمہ لا دیو میں کراں گا۔ ایدا فائدہ پتہ کی ہونا ہے؟ میں حدیث پیا پڑھدا تھا، رات میں مطالعہ کر رہا سا تے میں اے حدیث پڑھی ہے، مسلمانوں قیامت والا دن ہوئے گا، مجمع لگے آئے نا، رب دے نبی بھی آئے نے، ساری دنیا جمع ہوئے گی تے سونا رب خود کہے گا، اللہ خود کہے گا اینا جیرانی، اینا جیرانی، وہ میرے سجن کتے نے، وہ میرے یار کتے نے، وہ میرے دوست کتے نے، میرے بیلی کتے نے۔ تے رب دے فرشتے مسلمانوں حدیث اندر آیا کہ 3 واری رب کہے گا میرے یار کتے نے، میرے سجن کتے نے۔ مسلمانوں فرشتے عرض کرن گے سونیا اللہ تو تے اللہ آسماناں تے رہندا سے، بندے تیرے زمین تے رہندے سن، تیرے یار کیویں بن گئے، تیرے بیلی کیویں بن گئے؟ تے سونا رب کہے گا جڑے بندے میرے گھراں نو آباد کردے سن، او دی ضروریات دا خیال کردے سن، او دے واسطے پیسہ خرچ کردے سن، اج او اگے آن میں انہاں نو اپنا یار بنانا چاہنا وا، اپنی جنت دا داخلہ عطا کرنا چاہنا وا۔ صدقہ جاریہ، صدقہ جاریہ، اللہ دے گھر واسطے کوشش کریا کر۔ اگلا عمل سنیا جے مسلمانوں، کسے نو ایسی گل پڑھا دے، علم لوگاں تکر پہنچا دے، ایدا فائدہ اے ہوئے گا جدوں تک تیرے دسے ہوئے عمل تے دوسرا بندہ عمل کرتا رہے گا اللہ تیری قبر ٹھنڈی کر دے گا۔ 8 گلاں ہو گئیاں۔